بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی اک نئے پروگرام دے نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ امید ہے تہانوں میرا ایہہ پروگرام بہت اچھا لگے گا۔ میرا اج دا پروگرام اک ایسے بچے دے نام ہے جیہڑا ہن جوانی چڑھ رہیا ہے تے میں ایہنوں مُسٹنڈے دا نام دیاں گا۔ ایہہ ڈسٹرکٹ کمپلیکس دے چند میٹر دے فاصلے اتے ایہہ رہندا ہے تے ایہہ ایتھے کیوں رہندا ہے، آؤ اج ایہدے نال گل بات کرنے آں۔ اکثر ایہنوں ویکھنے آں کہ ایہہ سڑکاں دے اتے پھردا رہندا ہے، پارکاں دے وچ ویکھیا جاندا ہے، ہوٹلاں دے اتے بیٹھا ویکھیا جاندا ہے۔ تے میں اج تہاڈی ملاقات اس مُسٹنڈے نال کراواں گا۔ تے آؤ گل بات کرنے آں، پچھنے آں ایہدے کولوں کہ تیری لائف جیہڑی ہے، اوہ کی لائف ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی نام ہے میرے پتر دا؟ محمد اسلم۔ محمد اسلم صاحب، تسی کتھے رہندے ہو؟ اسی بالکل ایہہ نال رہنے۔ اس ویلے اسی کینال ویو جیہنوں بولدے نیں، ڈسٹرکٹ کمپلیکس دے نال جیہڑا پارک ہے، اسی ایہدے وچ موجود ہاں۔ تے ویکھیا ہے تے ایہہ جیہڑا مُسٹنڈا ہے، ایس پارک وچ موجود سی تے اسی موقع غنیمت جانیا۔ اسی آکھیا چلو اج ایہدے نال گل بات کر کے ویکھنے آں کہ ایہہ ایتھے پارکاں دے وچ کیوں رہندا ہے۔ تے اسلم صاحب، تہاڈا کتھے گھر ہے؟ گھر میرا مونگ ہے۔ مونگ رہندے ہو؟ جی ہاں، پچھوں ساڈا دیس سرگودھا وے۔ اچھا، پچھوں تہاڈا دیس سرگودھا ہے۔ سرگودھے وچ کیہڑا پنڈ ہے تہاڈا؟ سرگودھے وچ کینچی موڑ۔ کینچی موڑ سرگودھا؟ جی ہاں۔ تے تسی تے کہندے پئے سو میں میانی رہنا واں۔ ہن جتھے پیو ماں جاوے نا، اساں تاں فیر مجبوری ہوندی ہے، جانا پے ویندا وے۔ یعنی تہاڈا بیسک گھر میانی ہے؟ جی ہاں، گھر بڑے بڑے نیں، سرگودھے وی ہے، میانی وی ہے، مونگ وی ہے۔ مثلاً جتھے کوئی رہائش رکھے، اوتھوں دا ہی پتہ اگلا دسدا۔ یعنی ہن تسی مونگ اس ویلے رہندے ہو؟ ہاں جی۔ مونگ کیہڑی جگہ تے رہندے ہو؟ مونگ بیلے۔ بیلے وچ رہندے ہو؟ جی ہاں، چھگیرے چ، ڈیرے تے، رفیق ارائیں دے تے۔ رفیق ارائیں دے ڈیرے اتے مونگ تسی رہندے ہو؟ ہاں جی۔ اچھا، تے ایہہ تسی اتنے زیادہ کپڑے پائے نیں، ایہہ تسی عجیب و غریب قسم دا حلیہ بنایا ہے۔ ایہہ ہتھ دے اتے دکھاؤ نا، تسی ایہہ کی پایا ہے؟ ایہہ ہتھ دے اتے ایس مُسٹنڈے نے ایہہ گھڑیاں تے کجھ عجیب و غریب قسم دیاں چیناں ایہہ پائیاں نیں۔ تے ایہہ تسی دسو بئی ایہہ تسی کیوں پائیاں نیں؟ ایہہ بس شوق دا مُل کوئی نہیں۔ اچھا، ایہہ تہانوں شوق ہے؟ جی۔ اچھا، اچھا۔ تے تہاڈی اس ویلے کتنی عمر ہے؟ ساڈی عمر ہے کوئی 16، 17 اک سال۔ 17 سال تہاڈی عمر ہے؟ ہاں جی۔ اچھا، تے سارا دن پھردے رہندے ہو؟ نہیں۔ ہاں۔ مثلاً اللہ دا دتو دا ہی بڑا کجھ، اسی پھرنے ٹرنے والے نہ، ویسے ہن چس آندی، پریکٹس ہو گئی ہے۔ اچھا، اچھا، سیر سپاٹے چ تہانوں بڑی چس آندی ہے؟ جی ہاں۔ اچھا، اچھا، تے کم کاج تسی کوئی نہیں کردے؟ کم کاج اسی ساری دیہاڑ ویہلے رہندے۔ اچھا، تسی تے کہہ رہے سو میں گٹر وی صاف کر لینا، وانیاں صاف کر لینا جس ویلے مینوں لوڑ پیندی ہے۔ مطلب کوئی شے لبھے تے بندہ، ہو سکدا کوئی گاہک آ ہی جاندا، اوہدے نال انکاری تے نہیں ہوندی۔ فی الحال تے ایتھے ہی آں۔ اچھا، تے دن وچ تسی کتنا کو خرچہ کردے ہو؟ کوئی 20، 25 ہزار۔ 20، 25 ہزار روپیہ خرچ کر چھڈدے ہو؟ جی ہاں۔ اچھا، 20، 25 ہزار لیندے کتھوں؟ اوہ نالی گٹر توں۔ اچھا، نالی گٹر تسی 20، 25 ہزار تسی دیہاڑی دا خرچ کر چھڈدے ہو؟ پتہ نہیں دیہاڑ چ منڈی شہر کنے کم آ جاندے۔ اچھا۔ ہاں جی۔ تے ہور تہاڈے نال تہاڈی ٹیم دے وچ کون ہے؟ کلے ہی ہو کہ ہور وی کوئی بندہ نال لایا تسی؟ نہیں، میں آیا ایتھے رہنا، بابا ٹینٹ ہے۔ اچھا۔ جلانے نوں۔ اچھا۔ اک دا ناں دلشاد ہے۔ اچھا۔ اک دا ناں حفیظ ہے۔ اچھا۔ ٹھیک ہے، اک دا ناں شان ہے۔ اچھا۔ دریانہ ٹینٹ۔ اچھا۔ اک دا ناں فخر ہے۔ اچھا۔ اک دا ناں شانی ہے۔ اچھا۔ اک دا ناں علی ہے۔ اچھا۔ ٹھیک ہو گیا۔ اچھا۔ اک دا ناں صبری ہے۔ اچھا۔ اک دا ناں موٹا وے۔ اچھا، اپنے امی ابے کول وی جاندے ہو؟ ہاں جی۔ تے تسی والد صاحب میرا جیوندا، والدہ وی جیوندی ہے۔ اچھا۔ ہاں جی، بھیناں بھائی وی ہن کوئی، ایہہ نہیں میں تے انجے بس آ جان کے جا تے میں کوئی نہ پاگل ہاں نہ کجھ، جو ٹھیک ٹھاک ہاں، اللہ دا شکر ہے۔ ہاں۔ سارا کوئی لبھ رہیا ہے۔ اچھا۔ ہاں جی۔ تسی مینوں ایہہ دسو بئی تسی کتنے عرصے توں گھروں باہر نکلے ہو؟ مطلب کوئی ہوندا پیا 1 مہینہ جے 2 مہینے بس۔ اچھا، 2-3 مہینے توں تسی گھروں نکلے ہو، اپنے گھر تسی کوئی نہیں گئے واپس؟ نہیں، جانے آں ملن، ہے کھاریاں والی بس نہیں؟ ہاں۔ 20 روپیے مانگ دے لگے تے مل کے آ جائی دا۔ اچھا۔ اوتھے گھر دل نہیں نا لگدا ہے، ایتھے کوئی ول دل لگدا ہے۔ نہیں، گھر دل کیوں نہیں تہاڈا لگدا؟ بس ویسے ہی، کوارا بندہ اکلا نہیں رہ سکدا۔ نہیں، تہاڈے بھائی تہانوں اپنے گھر نہیں کھڑدے؟ نہیں، گھراں دے کوئی نہیں، لگدے وی ہن، سارا کجھ ہن، پر آپو آپ فطرت دی گل ہے۔ نہیں، تسی تے کہہ رہے سو میرا بھرا جیہڑے نیں، میریاں جیہڑیاں بھرجائیاں نیں، میرے بھرا، انہاں نے مینوں آکھیا کہ تسی ساڈے گھر نہ آویا کرو۔ تسی ایہہ کن تسی گل سنائی سی؟ گھر دی نہیں گل، بھرا جیڈا ہی ماڑا ہووے نا، پر او ہک زنانی پچھے نہیں چھڈ سکدا، کیوں جے اکو ماؤ دا تے سیر ہوندا نا۔ ہاں۔ جی۔ نہیں، تے تسی او گل کوئی نہیں، اللہ دا شکر ہے، میرے پنج بھرا نیں۔ میں انہاں نوں ویاہ چھڈیا وے، میں پیسے دی کوئی ٹینشن نہیں۔ اچھا۔ میں اپنی بی بی لبھدا پیا، کوئی میں لبھ گئی تے میں وی ٹہر کے اوتھے۔ اچھا، ایہہ تسی منزل چ نکلے ہو، تسی اپنی کوئی بی بی ڈھونڈدے پھردے ہو؟ ہاں، ایہہ گل ہے۔ اچھا، تسی ایہہ دسو، تہانوں کسے نال کوئی پیار شیار وی ہویا؟ یار، اللہ دے ہن رب، ایہہ دلاں دے موسم ہوندے نیں تے دلاں نال ہی وجدے نیں۔ کوئی دل دا موسم چنگا سی تے ایہہ وجدے رہے نیں۔ ہاں۔ جی۔ نہیں، ہن ایس ویلے تہاڈا کوئی ہے تہانوں چاہنے والا یا تسی کسے نوں چاہندے ہو؟ فی الحال تاں اسی کسے نوں نہ چاہندے، جدوں چاہندے ہوساں اودوں حاضر پیش ہوساں۔ اچھا۔ ویڈیو لین ہوسی بھئی ایہہ اسی جی اینوں چاہنے ہاں۔ اچھا۔ ہاں جی۔ تے تسی ایہہ دسو کہ پتہ لگا تسی گانے بڑے چنگے گاندے ہو۔ کیوں نہیں جناب۔ تے سناؤ ہاں فیر کوئی گانا۔ حسن ڈولا وے انج تاں پیار نہیں ہوندے، وے نت دھوکھے۔ ہو جیہدے نال لائیے اکھیاں، اسے دا راون پوندا اے، اسے دے ناں دا چھلا میں ہتھ وچ پاونا ہوندا اے۔ ہو سجنا توں چنگے گھر بار نہیں ہوندے، وے سن ڈولا۔ ٹھیک ہے جناب۔ بڑی گل ہے۔ تے تسی جناب کسے نوں کی پیغام دیو گے اپنے چاہنے والیاں نوں، جیہڑا کوئی جیہنوں تسی لبھدے پھردے ہو، جیہنوں تسی ڈھونڈدے پھردے ہو؟ میں اک ہی دیساں۔ جی۔ کوئی بھی مجھ کو تو فیوز نہ لینا، تو جیپ گڑھ تے جا کے میرا فیوز نہ لینا۔ تو اے ڈیوٹی پھلداری، لگتی ہے تو چنگاری۔ ٹھیک ہے جناب، ایہہ گل ہے۔ لو جی، ویکھن چ جھملا جیہا لگدا ہے، گندا مندا لگدا ہے، ایہدے کولوں بو وی آؤندی اے، لیکن اندر دا بڑا صاف ستھرا تے بڑا سوہنا بندہ ہے۔ ایہہ جیہدا نام محمد اسلم ہے، ایہنوں لوک مُسٹنڈا کہندے نیں تے ایہنوں بلکہ میں کہواں گا کہ ایہہ بڑا ہی اندر دا بڑا نرم تے بڑا صاف ستھرا تے بڑا پیار کرن والا بندہ ہے۔ تے ساڈی وی دعا ہے کہ جس چیز نوں لبھدا پھردا ہے، اللہ کرے ایہنوں لبھ جاوے۔ ایہہ گھروں نکلیا ہے، دسدا پیا کہ میں کسے اپنی منزل چ، کسے اپنے محبوب نوں ڈھونڈدا پھرنا، جدوں مینوں لبھ گیا تے میں واپس ٹر جاواں گا۔ تے ایہدے نال ہی جناب میرے اج دے اس پروگرام دا ویلا مکدا ہے۔ انشاءاللہ فیر کسے نئے پروگرام دے نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گے۔ اس ویلے تیکن مینوں تے اسلم مُسٹنڈے دوواں نوں اجازت دیو۔ رب راکھا۔ السلام علیکم، السلام علیکم۔ Welcome, welcome.